نوجوانوں کا تذکرہ کراں جنہاں نے اپنی زندگی اللہ دے دین واسطے وقف کیتی اور اللہ پاک نے اپنے قرآن چ انہاں دے تذکرے کیویں فرمائے. سبحان اللہ ماشاءاللہ. جوانی چ نا اللہ دی عبادت کرنی اے معمولی بات نہیں. انبیاء دی سنت در جوانی توبہ کردن شیوا پیغمبری، یعنی کہ جوانی چ قرآن پڑھنا، جوانی چ نماز پڑھنی، جوانی چ حج کرنا، جوانی جہاد کرنا، اے انبیاء دی سنت ہے. بلکہ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری چ 4 جگہ تے حدیث لیندی اور فرمایا کہ فرماندے نے رجل شاب نشا فی عبادت اللہ، جڑا نوجوان جوانی چ اللہ دی بندگی کردا ہے، جوانی چ نماز پڑھدا ہے، جوانی چ نیکیاں کردا ہے، کائنات دے سردار پیغمبر فرماندے نے اے نوجوان قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے کھڑا ہوئے گا. اللہ دے عرش دے سائے تھلے. میں تواڈے سامنے ایسی نوجوانوں کا تذکرہ کرنا چاہنا. ایک بات یاد رکھے جے، جنوں اللہ عزت دے انہوں ذلیل کوئی نہیں کر سکتا، تے جنوں اللہ ذلیل کرے عزت کوئی نہیں دے سکتا. سارے جہان وچوں 14 طبقہ وچوں اگر اللہ نے زیادہ عزت دیتی ہے نا تے اپنے مصطفیٰ نو دیتی ہے. یہودیاں دی کوشش، مشرکاں دی کوشش کہ کسی نہ کسی طریقے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ناکام کیتا جائے، پر اللہ نے جنہوں نے میں ہوا نا او دا کو وار بھی بینگا نہیں کر سکتا، انہوں کو ذلیل نہیں کر سکتا. مکے دیاں کافراں نے یہودیاں کولوں پوچھیا اسی آمنا دے لال نو کسے نہ کسے طریقے لاجواب کرنا چاہنے ہاں، پریشان کرنا چاہنے ہاں، سانو کوئی ایسا مسئلہ دسو. تسی آخر پڑھے لکھے لوگ ہو، اہل کتاب ہو، ایسی کو گل دسو جیڑی اسی نبی پاک نو سوال کریے اللہ دے پاک پیغمبر نو او دا جواب نہ آوے، اللہ دے پاک پیغمبر لا جواب ہو جان. اے یہودی بے ایمان نبی پاک دے دشمن مکے دیا چودھریاں نو کہندے نے تسی اللہ دے پاک پیغمبر کولوں اے پوچھو او نوجوان کون سن، او کنے سن جڑے اپنا دین بچا کے نس گئے، او بندہ کون سی جڑا مشرق بھی گیا ہے مغرب بھی گیا ہے. او روح کی چیزیں اینا چودھریاں نے نبی پاک دے سامنے آ کے سوار رکھ دیتا. کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم جے تم اللہ دا سچا نبی ہے سانو اینا سوالاں دے جواب دے ہو. او نوجوان کون سن جڑے اپنا ایمان بچا کے جا کے چھپ گئے؟ او نوجوان کون سی جڑا جتے سورج طلوع ہوندا ہے اوتھے بھی گیا ہے، جتے سورج غروب ہوندا ہے اوتھے بھی گیا ہے. روح کی چیز ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں تانوں کل دس دیاں گا، میرے مصطفیٰ نو انشاءاللہ کہنی یاد نہ رہی. جے نبی بھی انشاءاللہ نہ کہے تے اللہ کئی دن آسماناں تو وہی بند کر دیندے نے. میرے مصطفیٰ نو انشاءاللہ کہنی یاد نہ رہی. اللہ پاک نے
15 یا 17 دن لی جبریل دا آنا بند کر دیتا تے میرے نبی اللہ دے آرڈر تو بغیر تا بول ہی نہیں سی سکدے. قرآن کہندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. اللہ دے پاک پیغمبر جدوں بھی گل کردے سن وہی نالی گل کردے سی وہی بند ہو گئی. انشاءاللہ کہنی یاد نہ رہی. حضرت سلیمان علیہ السلام نو ایک دن مجاہداں دی لوڑ پی گئی. کہن لگے اج میں اپنی 100 بیوی دے کول جاواں گا 100 بیوی وچوں 100 مجاہد پیدا ہو جائے گا گھر دیاں ہی فوجاں بن جان گیاں. سلیمان پیغمبر نو انشاءاللہ کہنی یاد نہ رہی. کائنات دے سردار نبی فرماندے نے جناب سلیمان علیہ السلام 100 بیوی کو لے گئے. کسے بیوی وچوں بچہ نہ پیدا ہویا. ایک بیوی وچوں بچہ پیدا ہویا او بھی ادھورا بچہ. آپ فرماندے نے جے سلیمان نبی انشاءاللہ کہہ دین دے اللہ پاک نے 100 مجاہدی دے دینا سی. اور لفظ اللہ کی اللہ پاک نے بڑیاں طاقتاں رکھیاں نے. صحابہ ایک دن ایک جنگ تو واپس آ رہے نے اللہ دے پاک پیغمبر نو ایک درخت دے تھلے جگہ دے دیتی. آمنہ دے لال اپنی تلوار درخت نہ لٹکا کے درخت دے تھلے لیٹ گئے. ایک کافر موقع پا کے آ کے میرے محمد دی تلوار پکڑ لیندا ہے صلی اللہ علیہ وسلم تے میرے نبی نو جگا کے کہندا ہے انج کر کے تلوار تاں چکی ہے. میرے مصطفیٰ نو کہندا ہے میں یمنعو کا منی یا محمد صلی اللہ علیہ وسلم انج تلوار تاں چکی ہے. میرے نبی نو کہندا ہے محمد دس میری تلوار کو تینوں کون بچائے گا. کوئی بندہ رائفل دے گھوڑے تے ہاتھ رکھ دے تے پھر انہوں آ کے دس تین کون بچائے گا. تو میں ہوئے تے کی کہاں گے. پر کائنات دے سردار آسمانہ والے منہ کر فرماتے ہیں اللہ کون بچا سکتا ہے اللہ. نالے مولانا خادم روح نے بڑی پیاری بات لکھی. آدھے نے ڈگ پین آسمان تو نہیں مردے ڈگ پین آسمان تو نہیں مردے بوٹا جنہ دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی کدی نہیں روڑ دینے ہاتھ قدرت نے جس دا پھڑیا ہووے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا تیری تلوار کولوں مینوں بچا سکدا ہے تے میرا اللہ بچا سکدا ہے. ایدی باں لٹ گئی تلوار زمین تے ڈگ پئی. آپ فرماندے نے میرے نبی نے تلوار پکڑ لئی. آپ فرماندے نے ہن تو دس تینوں میری تلوار تو کون بچائے گا. ہاتھ جوڑ کے کہندا محمد صلی اللہ علیہ وسلم میں تواڈے ورگا سخی ویکھیا ہی کوئی نہیں. بھائیو لفظ اللہ کی بڑی طاقت اللہ دے پاک پیغمبر نو انشاءاللہ کہنی یاد نہ رہی. 17 دن وہی بند رہی. ابو جہل روز آ کے کنڈی کھڑکاندا کہندا محمد صلی اللہ علیہ وسلم جواب کیوں نہیں دیندے جے. آپ فرماندے نے اوے ابو جہل وہی نہیں آئی کل وہی آئے گی دس دیاں گا. 17 دنوں دے بعد جبریل آئے. آپ فرماتے ہیں جبریل اتنے دن آیا کیوں نہیں ہو. حضرت جبریل آتے ہیں وَمَا نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ. حضرت میں اپنی مرضی نال نہیں آندا میں تے ادوں آنا وا جدوں اللہ آنے دی اجازت دے. ایک گل دس دتی وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا ان یشاء اللہ. کوئی کام کرنا ہوئے اے نہ کیا کرو کل کراں گا بلکہ انج کیا کرو جے اللہ نو منظور ہویا تے کل کراں گا.
اللہ نے اپنے محبوب تے سورہ کاف نازل کر دیتی. اللہ فرماندے نے نحنو نقص علیک نباہم بالحق، اے میرے محبوب اسی تانوں انہاں دی پکی تے سچی گل سنانے ہاں، تسی اگے انہاں نوں دس دیا جے. اللہ پاک فرماندے نے انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی. اللہ پاک فرماندے نے او چند نوجوان سن. کیسے نوجوان؟ انہاں دیاں لباں اگریاں تھی، مس کر رہی تھی، داڑھی اگری تھی، چڑھتی ہوئی نوجوان، چڑھتی ہوئی جوانی. اللہ پاک فرماندے نے آمنو بربہم، انہاں جوانی چی میرے نال پیار پا لے، محبتاں پا لیاں، میرے اتے ایمان لے آئے، مینوں اپنا رب تسلیم کر لیا، اور پاسوں کٹ گئے، میرے نال جڑ گئے. اللہ فرماندے نے اساں انہاں دیاں جیباں وچ ولایت دے ٹکٹ پا دتے، جوانی چ ولی بنا لیا. کئی بندے دا ذہن ہے نا جوانی چ ولی نہیں بنتا، وہ کہندے نے ادوں ولی بنتا جدوں نہ نماز پڑھی جائے، نہ قرآن پڑھیا جائے، نہ حج کیتا جائے، جدوں پاکی پلیدی دا بھی پتہ نہ رہ جائے. کہ کئی آدھے ہن پہنچیا، ہن پتہ نہیں پہنچیا کتنے. یہ ہیٹھوں تو ننگا تریا پھرے نا، تے پھر پتہ کیا دے اینو کچھ نہ آکھو، اینو کچھ اینو آکھیے نا بھی کیوں نہ اینو کچھ آکھیے. یہ ہیٹھوں تو ننگا تریا پھردا کہندے نے یہ جڑا ننگا تریا پھردا ہے نا یہ بھی کوئی راز ہے. راز انہاں بیوقوفاں نوں اے نہیں پتا راز تاں لکیا ہوندا، اے سب کچھ کڈی پھردا جڑی آندے راز سی. تو جی آصف صاحب دعا کرو اللہ ولایت دی پرکھ کرن دی توفیق عطا فرمائے. اور ولیاں دا کون منکر ہے؟ ساڈے بابا جی نے بڑی پیاری بات لکھی، آندے نے بزرگی بزرگاں دی بے شک بجائے، جڑا ولیاں نہیں مندا پکا بے ایمان ہے. صرف بات نہیں کوئے جڑا ولیاں نو نہیں مندا پکا بے ایمان ہے. جڑا بے ایمان نو ولی آندا ہے وہ بھی پکا بے ایمان ہے. بزرگی بزرگاں دی بے شک بجائے، پروادے تے کاٹے دا مالک خدائے. امامت اماماں دی بے شک بجائے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ. قرآن کہندا ہے انہم فتیۃ آمنوا بربہم، اے نوجوان چڑھدی جوانی انہاں دی اللہ پاک دے نال ایمان لے آئے. بے ایمان ولی نہیں ہوندا، ایمان والا ولی ہوندا ہے. اللہ دے نے زدناہم ہدی، اسی انہاں دی جیباں چ ولایت دے ٹکٹ پا دیتے. قوم دا میلہ آ گیا، ساری قوم میلے تے تر گئی. سالانہ تہوار آ گیا، عرس آ گیا، ساری قوم چھوٹے وڈے بڑے مرد عورتاں سب میلے تے تر گئے نا. اتنے ٹول وج رہے نے، سرنگیاں وج رہی نے، بتاں دی پرستش ہو رہی ہے، لوگ تمالاں پا رہے نے، بتاں نو سجدے کر رہے نے. ایک نوجوان انہاں وچوں میلے چوں باہر نکلیا، ایک درخت دے تھلے جا کے بیٹھ گیا. ایک اور نوجوان گیا، تیسرا گیا، چوتھا گیا، پانچواں چھٹا چلا گیا. یہ سارے چپ کر کے بیٹھے ہوئے نے، کسی نال گل نہیں کرتے. آخر انہاں وچوں ایک جرت کر کے بول پیندا ہے بھئی سارا جہان میلہ ویکھن ڈیا ہے، سارا جہان لڈیاں پان ڈیا ہے، تسی ایتھے آ کے بیٹھے ہو، گل کی ہے؟ کوئی بندہ گل نہیں کردا، بولدا کوئی نہیں. آخر ایک جرت کر کے کہہ دیندا ہے نوجوانوں سچ پوچھو تے مینوں میلے چنگے نہیں لگدے، آ بتاں دی پرستش مینوں چنگی نہیں جے لگدی. دوجے کہن لگے جڑی مرض تینوں ہے اے ہوئی مرض سانوں ہے، سانوں بھی میلے کوئی نہیں چنگے لگدے. بتاں دی پرستش سانوں چنگی کوئی نہیں لگدی. رب تے اوئے ربنا رب
رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا. اینتے جناب ابھردے ہوئے نوجوان نے انہاں نے روم دے علاقے چ بہ کے ادو بولیاں اللہ پاک نو انہاں دیاں بولیاں ایڈیاں پیاریاں لگیاں. اللہ پاک نے قرآن بنا کے محمد کریم تے نازل کر دیتا صلی اللہ علیہ وسلم. ایک ہی کہہ رہے ہیں ربنا رب السماوات والارض. ساڈا رب تے ہوئے جڑا ستا آسماناں دا رب ہے, جڑا ستا زمیناں دا رب ہے. لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا. ہن مر جاواں گے پر رب نال شرک نہیں کران گے. معلوم ہوتا ہے ولی مشرک نہیں ہوندا, مشرک ولی نہیں ہو سکتا. او ولی او ہوندا جو موحد ہوئے. ایک ہی کرن ساڈا رب کون ہے؟ اہل حدیثو تہاڈا رب کون ہے؟ او گلا چکتے رہن والے کون ہے تہاڈا رب؟ کیوں رب نالو بندے آ تم ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا. کیوں یہ جوڑ کنے جوڑے نے؟ بیرنگ فٹ کر چھڑے سو گریس پرن دی لوڑی کوئی نہیں. تے جے پلا ایک بیرنگ جام ہو جائے کمولی فرائم اب گوڈے دا بیرنگ جام ہے کو سیدھا کر سکتا ہے؟ کنیاں چیزاں اللہ نے مفتی دے اکھاں مفتی دیتی ہیں. کیوں مفتی دیتی ہیں کنے پیسے لے سو ہن اکھ ایک لو تے کنے پیسے لگن گے؟ اگلے دن میری ایک اکھ خراب ہوگی تے میرے ڈاکٹر کہنے لگے 35,000 دا ٹیکہ لگے گا. میں کہا واہ اللہ مفتی دے چھڑی. کان مفتی دیتے نے, دند مفتی دیتے نے, دل مفتی دیتا ہے. او گردے جڑے تو 5 لاکھ روپیہ بھر کے ایک گردہ خریدے رب نے تینوں مفتی دے چھڑے. کدی وہ شکرانہ ادا کیتا ہی؟ کیوں رب نالو بندے آ تم ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا. اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے. اور رب دا تو کھاویں تے ہنڈا میں بندے آ کو جو روزی کون دیندا ہے؟ تانوں کون دیندا ہے؟ تے سانو مولویاں نو تسی. ایک بندہ میرے والے ویکھی جائے میں کی ویکھنا اج بڑے غور نال دیکھ رہے ہیں. کہنا مولوی جی میں سوچن ڈیا اسی نہ کمائیے تے تسی کتھوں کھاؤ گے؟ ساڈے ٹوٹے نے نا بھی اسی نہیں کما سکتے. اور آصف صاحب اور رب دا تو کام کیوں جی رب روزی دے سکتا ہے کہ نہیں؟ علامہ قرطبی نے رحمت اللہ لکھیا مقدمے چ کہندے نے حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ نے روٹی کھا رہے سن تے کوا آیا تے سامنے روٹی چوک کے لے گیا. تے عام کاواں دی عادت ہوندی ہے بھی روٹی کھو کے نا تے سامنے بنیرے تے بہ کے وکھا کے کھاندے ایجی کردے ہیں. حضرت ابراہیم ادم رحمت اللہ دیکھا نا بھی کوا روٹی چک لی اتنے بہ جا کے کھا لے گا پر یہ بیٹھا نہیں, درختے بھی نہیں بیٹھا, اڑیا جا رہے ہیں. حضرت ابراہیم ادم پیچھے پیچھے دوڑے جا رہے ہیں. کی ویکھدے نے جھاڑیاں نے جنگل چ کوا اتنے جا کے بیٹھ گئے. حضرت ابراہیم ادم جا کے ویکھدے نے ایک آدمی پیا ہے وہ ہاتھ بھی کٹے نے پیر بھی کٹے نے, کوا اپنی چنج نہ ٹکڑے توڑ توڑ کے دے منہ چ پان دیا. سبحان اللہ. اور رب دا تو کھاویں تے ہڈاویں بندیا او دے بنا سر کیوں جھکاویں بندیا. اور چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے. وہ تے اپنی مرضیاں والا کسی نو بہتا دے تھوڑا دے اولاد دے نہ دے اپنی مرضیاں والا. مولانا کہندے نے کتے گزر مطابق بھی بہت مشکل, تے گزر مطابق بھی بہت مشکل, کتے اگے ورتان نو دے چھڑدا اے نہ دے تے چاندی دی چھاپ کدرے, نہ دے تے چاندی دی چھاپ
کدرے کتے سونا ہنڈان نو دے چھڑدا اے کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ٹاکیاں پاٹیاں گل اندر کتے ریشم گل پان نو دے چھڑدا اے دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی فرعون نو دے چھڑدا اے تندرست جے کسے نو رب رکھے تندرست جے کسے نو رب رکھے نہیں کوئی اس نو کر بیمار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا سبحان اللہ کیوں جی ہیں جی کہ نہیں یہ اللہ دے ولی رب دی توحید بیان کر رہے ہیں آندے نے ربنا رب السماوات والارض ولی ہوندا ہی ہوئے جڑا توحید والا ہوئے مشرک ولی ہو ہی نہیں سکدا انہاں نوجواناں نے کہ سوچن لگ پے کہندے نے شام نو ڈکیاں نو اس بادشاہ نے سد کے اپنے دربار چ سجدہ کروانا ہے کیوں نہ ہوئے شاماں پین تو پہلا ہی نس جائیے انہاں دے باپ کسے دا بابا وزیر ہے کسے دا بابا مشیر ہے کسے دے باپ دی بڑی بڑی دکان ہے کہن لگے کرو پیسے لے لو جنہیں کو ہتھے آن دے دے نس جاؤ ایمان بچا لو پاویں کسے پہاڑ دی غار چ چھپ کے بھی کیوں نہ بچانا پوے ایک کرو نس پیندے نے جاندیاں راہ چ انہاں نو بکریاں دا چھیڑو مل گیا اے بکریاں دا چھیڑو دیکھ کے کہندا ہے انہاں منڈیاں نو پتہ نہیں کی ہویا انہاں نوجواناں نو کی ہویا اے نسے جا رہے نے بھجے جا رہے نے اے کہندا ہے بھائی تسی کتے چلے ہو کہن لگے آ جڑا پکھنڈ بنیا میلیاں والا شرک دے جناب جڑے اڈے کھلے ہوئے نے سانو تے چنگے کوئی نہیں لگدے اے بکریاں دا چھیڑو کہندا ہے جڑا عقیدہ تہاڈا ہے میرا بھی عقیدہ ہوئی ہے مینوں بھی نال لئی چلو اے بھی نال تر پیندا ہے چھیڑواں دے نال عموماً کتے ہوندے نے ایدا کتا بھی نال تر پیندا ہے کتے نوں موڑدا ہے کتیا مڑ جا تیری برادری چنگی نہیں جتھے جاواں گے رات کھل جائے گا اے کتا زبان حال نال کہندا ہے اوے اللہ دیو بندیو مینوں کچھ نہ کہو میں بھی چاہنا کہ میں بھی اللہ دے ولیاں دے نال ہی تر جاواں اے اللہ دے ولیاں دے نال کتا بھی تریا جا رہا ہے انہاں ولیاں نے اللہ نال کال ملا دتی آندے نے ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا اللہ سونیا ہن تیری خاص رحمت دی لوڑ ہے تیری رحمت تو بغیر ساڈا کام حل کوئی نہیں ہون لگا اللہ ساڈے تے خاص نظر کرم فرما دے اللہ دے ولی نوجوان منڈے نسے جا رہے نے جاندیاں تھک گئے نا ایک پہاڑ دی غار آئی کہن لگے تھوڑی دیر سستا لئیے آرام کر لیے پہاڑ دی غار دے اندر چلے گئے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اے میرے ولی اوتھے لیٹ گئے جدو لیٹ گئے نا میں اپنی قدرت دے ہتھاں دے نال اج کر کے سب کیاں دینیاں شروع کر دتیاں قرآن اللہ فرماندے نے فضربنا علی آذانہم فی الکہف سنین عددا جویں ماں پتر نو گودی لے کے اج کر کے پتر دے کناں تے اج تھبکیاں لاندی اے نالے کہندی میرے بیٹا سو جا میرے بیٹا سو جا اللہ فرماندے نے میں بھی اپنے ولیاں نو اپنی رحمت دی چولی چ لے کے لوڑیاں دینیاں شروع کر دتیاں میں بھی آکھیا اوے میرے ولیو سو جاؤ میرے ولیو سو جاؤ اللہ پاک فرماندے نے سونیا میریاں لگیاں ہوئیاں تھپکیاں دیاں انہاں نو اجیاں نہیں دایاں انہاں 309 سال ستیاں ہی گزار دیتے ستے تے ستے بھی کیویں وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ محبوبہ جے تیریاں کتے نظراں پہ جان تے تینوں ایویں لگن جویں جاگ دے نے پر جاگ دے نہیں ستے نے سبحان اللہ اکھاں کھول کے ستے
کیوں جی اکھاں کھول کے سو سکتا ہے کوئی بھائی ہم جی تو سو سکنا ہے؟ اللہ دے نے وَتَحْسَبُهُمْ اے کاش سونیا جے تیری نظر پوے نا تے تینوں ایویں لگن جویں جاگدے نے پر ستے نے تے قیمتی کنے ادرا غور کرے فرمایا وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ اللہ پاک فرماندے نے محبوبہ او میرے ولی مینوں اینے پیارے لگدے سن جے ستیاں انہاں دے سجے پاسے تھک جاندے سی اللہ دے نے میں عرشاں تو آپ کھبے بدل دیندا سی جدوں کھبے تھک جاندے سی میں سجے بدل دیندا سی او گلاں چکدے رہن والے دوستو معلوم ہوندا ہے ولی پاویں بھی قیمتی کیوں نہ ہوئے جدوں سو جان اپنے آپ پاسے بھی نہیں بدل سکتے اللہ دے نے انہاں دے پاسے مینوں ہی تبدیل کرنے پیندے نے ستیاں ولیاں دے پاسے کون بدلدا ہے اللہ ستیاں دے پاسے اللہ بدلے تے موئے منڈیاں دے کارخانے لا بیندے افسوس دی بات ہے نا رب دے نے اے جیوں دے ستے ولی وَنُقَلِّبُهُمْ قرآن دا 15واں پارہ سورہ کاف اللہ فرماتے ہیں ہیں تا میرے ولی سن پر اپنے آپ پاسا بھی نہیں بدل سکے آسمانہ تو مینوں ہی انہاں دے پاسے بدلنے پیندے ساڈے منا من مٹی تھلے پے سب کچھ ہی کرن دے تے ساڈے بابا جی اس کر کے لکھیا ہے نا آندے نے ایک بندہ مروا بھی لیا اعلان ہویا نا فلانا فوت ہو گیا ہے کہ جیوندے دا اعلان ہوندا ہے تواڈے بڑے مویا دے اعلان ہوندے کہ جیوندے دے مویا نہیں ہوندے نا ایک بندہ مروا بھی لیا او دا رونا پٹنا پا بھی لیا اونوں گڑکاں تے بخشا بھی لیا او دا جوڑا چالیے دا پا بھی لیا پر مردہ اجے بھی زندہ ہی رہیا ملتان دے علاقے چ مولوی واد پہ کرے آ کے قبرستان چ توتیاں بن کے نہ جایا کرو شلواراں پا کے جایا کرو تھلے مردے دیکھ دے ہاں اور جڑے 6-7 فٹ دی مٹی چو دیکھ سکتے ہیں تیری شلوار تو نہیں دیکھ سکتے دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے یہ بھی کوئی عقیدہ